بانہہ لگائی سو۔ اوہ سر ہیٹھوں چھکنی بانہہ نہیں۔ جند منگے تے جند حاضر کرنی آ، اوہدے توں بالکل کرنی نانہہ نہیں۔ او چھاں ہوندی اے انہاں ساویاں پتراں دی، او سکے رکھ دی ہوندی چھاں نہیں۔ تے جدوں ای باتی ٹر دنیا توں وینا، پچھاں کسے دا وی رہنا ناں نہیں۔ واہ جی واہ۔ اے غربت، توں مونجھ کر چھڈیا اے، اے آپ آؤندی ڈھولدی تک نہیں۔ ہنج پردیس پسند توں کیتا اے، توں بہہ کے لکھیا خط نہیں۔ اوئے ادھا وس ای، او والیا وطناں دا، او تیرے باجھوں نبھدا جٹ نہیں۔ وچھوڑا سئیݨاں دا باتی مار گھتیندا، پر ہوندا بموت توں گھٹ نہیں۔ کیا بات۔ سونہہ رب دی، گل کائی نہیں کیتی، انہاں بدھا منڈھ لڑائی دا۔ پھٹ ہجر دے کوئی نہیں گھلدے، اوئے ہوندا کوئی نہیں اثر دوائی دا۔ تے اوکھے ویلے پیا یاد کریسیں، او پتہ لگسی اے سنگت کھڑائی دا۔ او تھک پوسیں پراں بہہ رہو باتیا، نہیں مکدا اے سفر جدائی دا۔ کیا بات ہے۔ اے غربت، توں سجن چھڈائے نوں، ویکھے نہ سنگی کر سنگی دا او کنڈ گئے۔ پار چناں انہاں جھوکاں لائیاں، اتھاں کر پردیس پسند گئے۔ استقبال کرن میں تاں توڑ گیوسوں، او اگوں کر دروازے آئے بند گئے۔ کیوں منت کرینا ایں باتی واپس ہٹ آکھیندا، اے غیراں دیاں من گئے۔ کیا بات۔ بے آہدا موسماں پھل کوئی نہ، ہکلے آہدا نہیں نبھدی تیں آپ نوں بھل کوئی نہ۔ بالکل۔